ہاں، ایہہ سیف الملوک دا نا آخری چیپٹر ہیگا، جیہدے چ میاں صاحب نے دسیا کہ جیہڑے مولوی عبداللہ جی سن، اوہ اوتھے جنگل چ نا بکریاں چار رہے سی۔ بہت بڑے عالم سی فقہ دے، اوہ اوتھے بکریاں چار رہے سی۔ اگوں سرکار دی سواری آ گئی۔ سواری آئی تے اگے ادب دے نال جا کے پیر چم کے اوہناں نوں ملے جا کے۔ جس اوہناں نوں ملے جا کے تے اوہناں نے فیر آپ نوں کہیا کہ تسی لاہور جاؤ۔ ایتھے ہن شعر ہے میاں صاحب دا کہ کیتا امر نبی نے، جاؤ شہر لاہور مبارک۔ لاہور مبارک، لاہور نوں میاں صاحب نے شہر مبارک لکھیا، ایہہ اوہناں نے، ایہہ نبی نے کہیا ہے، it is the wording of the Prophet کہ جاؤ شہر لاہور مبارک، نام اللہ دے علم پڑھانی، اللہ دے ناں تے علم پڑھانا ہے، not for the sake of چندہ، not for the sake of earning money, not for پراپرٹیاں جائیداداں بنان واسطے اللہ دا ناں لاہور جا کے نہیں لینا ہے، علم نہیں پڑھانا۔ جے لاہور چ آؤنا ہے، علم پڑھانا ہے، تے for the sake of God، رب دی خوشنودی واسطے۔ فیر اگلا شعر میاں صاحب دا، تاں تشریف لاہور لیائے، آ بیٹھے اک تھاویں۔ ایہہ اس واسطے مولوی عبداللہ جی، جنہاں دی کتاب بارہ نواح، اوہ لاہور تشریف لیائے سی، آ بیٹھے اک تھاویں، مرد کرن گلزار زمین نوں کلر ہووے بھاویں۔ اللہ والے جس زمین تے آ کے بیٹھ جان گے، جس ٹوٹے تے بہہ جان گے، اس زمین نوں گل و گلزار کر دین گے۔ اوہ زمین کلراٹھی ہے، کلر زدہ ہے، اوہ انسان کلر زدہ نیں، آلائشاں نال بھرے نیں اندروں۔ اوہناں آلائشاں وچوں کڈھ کے باہر وچوں جیہڑیاں شیطانی آلائشاں نیں، شیطانی فتنے انسان دے وجود وچ، اوہنوں کڈھ کے باہر اللہ والا کی کردا ہے؟ اوہ رحمانی صفتاں، رحیمی صفتاں، رحم والی صفتاں اوہ پا چھڈدا ہے۔ سو ایہہ میاں صاحب the chapter, last chapter ہے سیف کتاب۔